السلام علیکم ناظرین، تسیں آ سجاد جانی۔ ہاں، بہت اچھا۔ اصل تسیں آ سجاد جانی۔ ناظرین، اسیں اک فیصلہ کیتا کہ اسیں کوشش کراں گے کہ اسیں روز ایس ٹائم نا، مطلب سحری، کیونکہ اسیں ایتھے ای ہوندے آں، تے سحری توں پہلے نا اسیں تھوڑا جیہا کوئی اللہ رسول نوں یاد کر لیا کریے۔ کدی کوئی حمد پڑھ لئی، کدی کوئی نعت پڑھ لئی۔ تے انشاءاللہ اج اسیں پہلاں فرید صاحب، میں کہیا فرید صاحب تسیں آؤ، تے مینوں وی اک نعت یاد آ تے فرید صاحب نوں وی اوہ یاد آ۔ اسیں بالکل خلوص دل دے نال، نیت دے نال سرکاراں نوں یاد کراں گے، آپ سرکار نوں۔ تے اک نعت جناب فرید صاحب سناؤن گے تے وچ تھوڑا جیہا ساتھ میں وی دیاں گا۔ ماشاءاللہ جی۔ شروع میں کراں گا، بسم اللہ۔ کیونکہ مینوں اوہ یاد آ شروع والی۔ لؤ جی ناظرین، ایہہ ساری سننا تسیں، پوری نعت سننی اے، ساری نعت سننی، کیونکہ بھنڈ پونا ایہہ سارا سال کردے رہندے نیں۔ تے آہو، کردا توں ہٹدا ای نئیں اے توں۔ تے اج جیہڑا اسیں ایویں 6، 7، 8 منٹ، زیادہ توں زیادہ 6، 7 منٹ، تے تسیں ایہہ سننا اور کمنٹس کرنا کہ کیونکہ اسیں ایز اے مسلم ساڈا برکتاں والا مہینہ، تے ایہہ خوشی دے نال میں کر رہیا۔ لؤ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ منہ تے ہتھ نئیں پھیرنا چاہیدا، لیکن میں ہتھ بالکل دھو کے آیا، کیونکہ میں ایہناں دے پچھے پینا سی، میں کہیا ہتھ دھو کے پواں۔ بسم اللہ۔ لؤ جی۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ابر جود و عطا کس پہ برسا نہیں، تیرا لطف و کرم کس نے دیکھا نہیں، کس جگہ اور کہاں تیرا قبضہ نہیں۔ ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، شاہ کی ساری امت، شاہ کی ساری امت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، چہرہ مصطفیٰ اصل قرآن ہے۔ عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ فرید صاحب، کیا بات ہے۔ ماشاءاللہ جی۔ فرید بیسکلی نعت خواں، ماشاءاللہ بڑا اچھا نعت خواں۔ تے میں چاہواں گا کہ رمضان، روز اگر توں آ سکیں میں انشاءاللہ۔ تے اک اچھی جیہی کوئی کدی نعت، کدی حمد۔ انشاءاللہ جی۔ تے نال کوئی خصوصی دعا۔ ناظرین، ایہہ ٹائم ہویا کہ مطلب اے ہور بس اوہدا سحری the time آ۔ تے بس کوئی ادھا گھنٹہ رہ گیا تے انشاءاللہ اسیں تیاری شیاری وی کرنی۔ تسیں اپنا بہت خیال رکھو۔ اور میں مطلب اگر تسیں سچے دل نال، اک ہوندا روٹین ورک ہو جاندا اے، ساڈے زیادہ تر جیہڑے لوک نیں نا، اوہ روٹین ورک سمجھن لگ گئے نماز نوں وی، روزے نوں وی، مطلب اک روٹین ورک، روزے آ گئے، 30 رکھنے نیں۔ لیکن تسیں اگر ایہنوں فیل کرو گے نا، ایہدے اک اک لمحے نوں فیل کرو اور تسیں محسوس کرو، تے روٹین میٹر توں ہٹ کے، یعنی ایہہ نہ سمجھو کہ ہر سال آؤندے نیں روزے تے ایرکی وی روزے آ گئے، ہر سال 30 ہوندے نیں، ایرکی وی 30 آ گئے، اک ہو گیا، تن ہو گئے، پچھے اینے رہ گئے، پچھے۔ ایہناں توں ہٹ کے تسیں ایہنوں اک نایاب تحفہ سمجھ کے، فیل کر کے دلوں کچھ منگو گے نا، تے تہاڈا ان شاء اللہ تعالیٰ ضرور قبول ہوئے گا۔ اگر ساڈی کوئی چیز نہیں نا قبول ہوندی، تاں ساڈے کتے نہ کتے کوئی اوہدی کوئی مسئلہ ہوندا اے۔ تے ناظرین، اوہ دعا کرو کہ اللہ پاک، مطلب، ایہہ بیماری دور کرے اور اسیں کھل کے اپنی لائف جیہڑی اوہ گزاریے۔ تے تسیں اپنا بہت خیال رکھنا۔ اسیں ہن سحری کر لئیے تے ان شاء اللہ تعالیٰ تہاڈے نال فیر ملاقات لازمی ہوئے گی۔ بہت شکریہ، اللہ حافظ۔